نماز صبح دی پڑھ کے ویرو موسمی بہن جب میں ورگ قرآن نہ کھولے نال قسمت دے اکھ لگ گئی ہے ویرن قرآن مجید دے شلا دیاں دے بسم اللہ وزدہ وے لہائی بین بھرا گل لگے کھڑن علی دیدی روندی کھڑیے حسین دے مند جائے روندی کیوں ہے بھرا برو رو کے آدھی کھڑیے جو نماز صبح دی پڑھ کے ویرو او میں ورگ قرآن دا کھولے نال قسمت دے اکھ لگ گئیے تے قرآن مجید دے اماں دی جیوت رو دے کیوں ہے بی بی آدھے تے گلہاں دا ڈٹھم وہ گھوڑے تو پی اللہ دے حالے شہلہ دیاں دے پر دے ہوئی تے گلہاں دا ڈٹھم وہ گھوڑے تو وہ پی اللہ دے حالے حالے بی بی آدھی تعبیر ڈسا بہو ڈر گیا وہ میں کو پوئے گے نبی روڑ بھولے تے گلہاں دے میں تا نو کارا تے گلہاں دے ڈٹھم وہ گھوڑے تو ویروں پی اللہ دے حولے حولے تعبیر ڈسا او بہوں ڈر گیا او میں کو پوئے گے نویروں راجر نہیں حسین بی بی آدھے حسین پوچھی تا خواب دی تعبیرم حسین تو ڈسا ہون تو کیوں رونا ہے سیدہ دے جڑا خواب ڈٹھائی وہ میری اماں دی جائی تیرے خواب دیے تعبیرے وہ ایسا ملکی راہ کو دو ٹور ویسوں وہ تمہیں نال ہو سے سیدہ دے تیرے ویر دے نازک بدن دے ویسے تروٹ ویسن ظلم دے تیرے او میں دین دکھا تیرے سر ڈیسا وہ تو تھی سے میں شالہ دیاں دے پردے ہوئے علی دی تو روین بار گئے بطول اچھ مرزور تے مقبول فرماوے صادق حسین اور باقی بھیراوان دی مالک پھوڑی بسم اللہ مرزور تے مقبول فرماوے مالک ان دے بزرگاں دے درجات بلند فرماوے حسین دا صدقہ ہر ذاکر عالم دی زبان اچھ مالک تاثیر تا فرماوے جیتا جیتا محرم عشر حسین بادشاہ تھی نے بن مالک انہاں دی محفظت فرماوے ہر ذاکر کو ہر مومن کو اپنے ٹائم تے عبادت دا موقع دے لے حسین دا صدقہ وزیر ہو سرہ گھارے بانیے سے انہیں مقصر حاضری میرے بعد میرے بڑے بھرا ظہور باز خان وہ تشریف فرمائیں سید عباس سے منظور حسین جتنے جملہ ذاکرین تشریف فرمائیں میرے تو کئی درجے اچھے پڑھا والے میں مولا دا چھوٹا جیا نوکر نوکری دیونا چاہتا ہے جاتا زندگی ہوئے تاریخ کے بعد اعلان کر کے محرم سویرے 9 تو 12 بجے تک تھی سے حسین بادشاہ دی پوری وچے سے حسین دی باپ قرآن کے پرسرے سے تمام مومنین کو التماس سے ضرور تشریف کہتا ہے اس وقت صبح دے ٹائم رکھے تھے جو فارغ ٹائم ہے چلو مومنین کیونکہ ڈا دیوارا رومن دے مومن ٹور ٹور کے ایک بے کو پرسرے سے حسین دی باپ کو پتران دے دیا حسین دا صدقہ وزیر ہو سنا ماں قصیدہ ایک
سلوات پڑھو بابا دے بلاؤ اور بیٹے ٹھیک ہے